السلام علیکم پہنچایا مزدور بندہ شکر ہے تو دے دیتا ہے اللہ تنوں رنگ لاوے تنوں حج کراوے اللہ تیرے نیک بچوں حج توفیق عطا فرماوے تو اللہ ماشاء اللہ ساتھ میرے بچے نے پہ مزدوری کام ڈاکٹر رہنا پوری نہیں پمدی کام ڈاکٹر رہنا مزدوری لبھی نہیں پی کوئی بھائی بھائی تے آپ نکلتا ویلا موڑا لبھی بھی نہیں گھر بیٹھے تو راشن پانی دیتے ہیں اللہ تعالیٰ رنگ لاوے اللہ تعالیٰ حج کرے اللہ تعالیٰ اس تو زیادہ دے اللہ تعالیٰ سوکھ صحت دے ایس وی ایس نے راشن پہنچایا ہے گھر بیٹھے راشن پہنچایا اللہ تعالیٰ حج کراوے اللہ تعالیٰ اس تو زیادہ دے اللہ تعالیٰ سوکھ صحت دے مجھے مل گیا اللہ تعالیٰ ڈھیر دے گھر بیٹھے سنبھال کیتی نے تے بیماریاں پئی تے محنت ہوندی کائے نہ میں بیمار سوانیاں میرا ولی وارث کوئی نہیں تسا میری بڑی سنبھال کیتی اللہ تعالیٰ بڑا دے اللہ تندرستی دے اللہ تعالیٰ حج کراوے تہاڈے بچے نوں خیر ہوے دیون والے نوں خیر تے لاون والے پہلے آدھی محنت کریندی ہے کار تے کھویندا ہے کاکی آئی پر نہ دتی ہن محنت نہیں آندی تے بڑا بڑا احسان ہے تہاڈا تو ساڈی سنبھال کر دتی گھر بیٹھا راشن مل گیا اس وی اس راشن پہنچایا ہے اللہ تعالیٰ تندرستی دے اللہ بڑی تہاڈی سنسی رب تہاڈوں خیر کرے دیون والے نوں خیر تے لاون والے ماشاء اللہ راشن مل گیا بہت بہت شکریہ تے مزدوری کرتے نہ بچے کھوائی نہیں آتے بچے میرے آپ دین پر کرتے تے انہوں بچے کھوائی نہیں بہت مہنگائی ہو گئی تسا ساڈا احساس کیتا بہت شکریہ تہاڈا محنت کرینی آ چوپے شوپے لینی آ دوائیاں پینی آ مکھیاں بس 200-300 روپیہ 400 روپیہ بنتا بہت شکریہ تہاڈا ساڈے غریباں دا احساس کیتا نے تے احسان ہے تہاڈا SVS انہاں راشن پہنچایا ہے سانوں سوکھ صحت دے بس